باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین کچھ ایسیاں چیزاں جڑیاں انسان دی خوش نصیبی دی علامت ہیں۔ امام محمد باقر علیہ السلام ارشاد فرمینے چار چیزاں اگر کسی انسان کوئی دنیا تے مل گئے تو یہ ان دی خوش نصیبی دی علامت ہے۔ پہلا مولا فرمینے اگر ان دا بیٹا پیدا ہوئے تو باپ دی ہم شکل ہے تو یہ باپ دی خوش نصیبی ہے۔ دوسرا وہ انسان خوش نصیب ہے، ان دی خوش نصیبی دی نشانی ہے کہ ان دی زوجہ خوبصورت ہے اور نال دیانت دار ہے تو اتھو وڈی خوش نصیبی کوئی نہیں۔ تیسری خوش نصیبی یہ ہے کہ انسان دے کولو اون ماحول اور دنیا دے وچ رہندے ہوئے اچھی سواری اگر ان دے کولے یہ بھی ان دی خوش نصیبی دی علامت ہے۔ چوتھا مولا فرمائے گھر ہی اپنا ہی سی تے ان دا سہن جن کے گھر وسیع ہی سی تو یہ بھی خوش نصیبی دی علامت ہے۔ لیکن یہ ساریاں چیزاں جلے انسان کو ہومن تو انسان کو اللہ دا شکر گزار بندہ بننا چاہیے، نافرمانی خدا کو بچنا چاہیے۔ اللہ یہ ساریاں خوش نصیبیاں ہر عبد خدا کو نصیب فرماوے۔ والحمدللہ رب العالمین۔